مدانی بھائی، تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ کبھی دیکھ اپنے خمیر میں، کبھی پوچھ اپنے ضمیر سے، وہ جو مٹ گیا وہ یزید تھا، جو نہ مٹ سکا وہ حسین ہے۔ جو مٹ گیا وہ یزید تھا، جو نہ مٹ سکا وہ حسین ہے۔ اور دنیاداری آلے بھلا آہنے آ سلوئی آلیو۔ بس پنج چھ دوہڑے۔ سب توں پہلا دوہڑا دولہا بھائی راجہ سنی سلوئی اور سپیشل دانی بھائی، زبیر دانش دانی صاحب، شمی بھائی، سردار فیض کنڈ سلوئی آلے، کافی وائرل دوہڑا کہ پے گئی ویکھ لے دوری مرشد۔ ہائے۔ بڑی مہربانی۔ سلوئی آلیو، پے گئی ویکھ لے دوری مرشد، زندگی رل گئی پوری مرشد۔ ہائے۔ اور دتا نہیں اوہنے دھوکا مرشد، راہ سی واہ واہ اوکھا مرشد۔ ہائے۔ اور پیار اپنے تے شک نہیں مینوں۔ ہائے۔ بن گئی کوئی مجبوری مرشد۔ ہائے۔ زندگی رل گئی پوری۔ اور سردار فیض کنڈ، توجہ کرنی کہ کدے رج کے نہ کیتی دید مرشد، ساڈی کیہڑی عید مرشد، کولوں تک کے لگ جانا اے، سمجھ کے مینوں غریب مرشد۔ اور توں تے پیسے وچ محفلاں دے، میرے کوئی نہیں قریب مرشد، کر کے مینوں مرید مرشد، غیراں نوں ملسے عید مرشد۔ کنڈ آلیا کہندے کوئی تارے گول ہوندے، عیداں اوہناں دیاں سجن جنہاں دے کول ہوندے۔ ہائے اوئے۔ اور شمی بھائی، تیں تے بخت جو ہے توں رکھ سکنا ایں، کدے کوئی ڈولا، کدے کوئی ڈولا۔ تیں تے بخت جو ہے توں رکھ سکنا ایں، کدے کوئی ڈولا، کدے کوئی ڈولا۔ ست آن مصیبتاں دا پیندا اے، کدے کوئی شعلہ، کدے کوئی شعلہ۔ اور تیری کرن فراز زیارت آندے نیں، کدے کوئی ٹولا، کدے کوئی ٹولا۔ شمی خان ساڈے نال حالات ہی مخلص نہیں، کدے کوئی رولا، کدے کوئی رولا۔ بھائی ملک ثاقب اعوان، بھائی نقیب ریحان، ملک بلال صاحب، ملک عدیل صاحب، ملک طفیل، بھائی ملک مزمل، راجہ فرحان، ملک دلدار اعوان، ملک گوہر عباس، پکے یارانے، ڈالیاں گروپ اور سلوئی گروپ، توجہ کرنی۔ سپیشل دوہڑا کہ کوئی کہن تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندے۔ ہائے۔ اور اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندے۔ سلوئی آلیو، جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اوہنوں اپنے یار مرا دیندے۔ اوئے۔ سردار فیض کنڈ، اناواں دے قاتل انا مار دیندے۔ ہائے۔ نگاہواں دی غیرت حیا مار دیندے۔ بڑے اوکھے دور چ حیاتی اے پھسی، جے دشمن توں بچیے بھرا مار دیندے۔ ہائے اوئے۔ اور دانی بھائی، کسے تے اعتبار نہیں کرنا۔ اچھا۔ بس کاوش ہن پیار نہیں کرنا۔ اچھا۔ کہ گھر بار لٹا کے بیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ ہائے۔ جیہڑا ملیا چور تے ٹھگ ملیا، خود غرض اس سنسار اتے۔ ہائے۔ بہرحال نچوڑ میں کڈھ چھوڑن۔ ہائے۔ اگے کجھ نہیں لانا پیار اتے۔ ہائے۔ اپنی اوکھ تے کاوش کنڈ کر جائے، لکھ لعنت اے یار اتے۔ بھائی جواد نصیر، سپیشل دوہڑا، جواد بھائی، اوہنوں آکھنا کہ مقابلے کی جو ضد ٹھہری تو آؤ فیصلہ کر لیں۔ ہم نے کئی بار زمانے کے بھرم توڑے ہیں۔ سردار فیض کنڈ، کہ اساں خاص معیار دی پوڑیاں توں ذرا ہٹ کے ناں نہیں کڈھیا۔ اساں خاص معیار دی پوڑیاں توں ذرا ہٹ کے ناں نہیں کڈھیا۔ کسے ناں آلے شخص دے پیراں وچ سر سٹ کے ناں نہیں کڈھیا۔ ہائے۔ اور خود محنت کیتی اے بھر کے گھاݨ۔ ہائے۔ کھٹ کے ناں نہیں کڈھیا۔ اچھا۔ چکوال آلیا، جتی راس گھسا کے ناں کڈھیا اے، جتی چٹ کے ناں نہیں کڈھیا۔ ہائے۔ سروبے آلیا، حیاتی تاڑی مار بس کٹا لیا، اللہ زندگی کری۔ بھائی مصطفیٰ کھوکھر اور دانی بھائی، جس بدنام کیتے زمانے دے وچ، اسی زمانے دا میں ماضی ہاں۔ جیہدا اپنا پرایا کوئی نہیں بنیا، فیر وی ساریاں توں میں راضی ہاں۔ اور جیہڑی جنگ اے دنیا چ عزتاں دی، اس جنگ دا وی میں غازی ہاں۔ اور جیہنوں کجھ نہ سمجھ کے تیں چھوڑیا، اتے ویکھ تے سہی اوہی قاضی ہاں۔